إلا شفاءك شفاء لا يغادر سقما اللہ جو سبب بیمار تندرستیاں عطا فرما اے میرے اللہ جو سبب بیمار شفا عطا فرما دنیا کے اندر دواخانے بڑے نے پر شفا خانہ ہی کوئی جو تیرے بولے اللہ جو بھی بیمار ہے اپنی رحمت نال تندرستیاں عطا فرما اللہ دکھیاں دے دکھ دور فرما پریشانیاں دور فرما اللہ جو ساڑھے بیارے چلے گئے انہاں دی مغفرت فرما اللہ جنہاں دے والدین چلے گئے نے میرے والدین سمیت سب دی مغفرت فرما یہ میرے اللہ اس اپنے کاموں میں دنیا تک لئی عطا فرما زندگی راہ چنی ترقی عطا فرما اللہ جو تیرے کاموں آباد کر رہے تو انہاں دے کاموں آباد فرما اللہ اس مسجد امام و خطیب دیاں محنتاں قبول فرما شیخ مولانا حافظ سلمان یسرانی صاحب پیارے بھائی عبدالرحمن مکی صاحب اللہ انہاں کی زندگی دے اندر بہار پیدا فرما اللہ آج دا پروگرام جنہ ساتھیاں کروایا محنت کی تعاون کی ہے اللہ انہاں نوجواناں دی جوانی دے اندر برکت عطا فرما اللہ انہاں دنیا آخرت دیاں کامیابیاں نال ہمکنار فرما سب دا آنا بیٹھنا سنانا قبول فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ